ہاں بھائی، اپنے دکھ چا لو، کہندے۔ چنگی سٹ ماری ہے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے بہت پیارے عزیز جناب چوہدری امتیاز بادشاہ صاحب، اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ میرے بہت پیارے عزیز جناب میاں نصر راجہ صاحب، اور مٹھا شہر دے جتنے وسنیک اتھے تشریف فرما اے، میری طرفوں میں حیات بھٹی دا سارے نوں بہت بہت سلام کردا۔ بڑے بودھے، سیانے تے اچھے خوناں دے لوگ تشریف فرما او۔ الحمدللہ، مینوں بڑا فخر ہے کہ تساں میں ناچیز دے واسطے پوری رات تساں انتظار کیتا ہے۔ میرے دوستاں نوں، میرے عزیزاں نوں، شعراء کرام نوں تساں رج کے سنیا ہے۔ اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے۔ اور جیہڑے ساڈے شعراء کرام اتھے تشریف لایا ہے ساڈے اس مشاعرے تے، اللہ تعالیٰ انہاں نوں وی سلامت رکھے۔ وقت بہت گزر گیا ہے، بس انجے مختصر جہی حاضری۔ جی، جی۔ اللہ تعالیٰ سلامت رکھے۔ کوشش کرساں جی، تساں یقین کرو، بہت عمر کافی ہو گئی ہے، تھکاوٹ بہت ہو گئی جی۔ میں تہانوں دس نہیں سکدا کہ اس وقت میری کے کیفیت ہے۔ تے بہرحال کوشش میں کریساں انشاءاللہ، تہاڈے انشاءاللہ نوکری دیون آیا ہاں اور کوشش کرساں پوری پوری نوکری دیساں۔ حسب عادت چھوٹا جو بندہ سوچ کے آندا ہے جی، او تو ہو ویندا کم ختم۔ بہرحال حسب عادت چھوٹا جیہا قطعہ شالا والے دی شان دے وچ۔ تمام شعراء کرام توں میں اجازت چاہندا ہاں۔ جتنے سخنور تشریف فرما اے، بالخصوص ہاشمی صاحب۔ چلو کوئی نہیں مسئلہ، بندے چلے ویندے، کوئی مسئلہ نہیں۔ زندگی ہے تو سب کچھ ہے۔ تیرے مولا غضب کولوں میں کمبدا نیل ڈٹھا ہے۔ تیرے مولا غضب کولوں میں کمبدا نیل ڈٹھا ہے۔ کتھائیں یوسف لئی پر دیندا میں جبرائیل ڈٹھا ہے۔ تیرے مولا غضب کولوں میں کمبدا نیل ڈٹھا ہے۔ کتھائیں یوسف لئی پر دیندا میں جبرائیل ڈٹھا ہے۔ ماں کتنے نبیاں دی صفا مروہ تے بھجدی رہی۔ زمزم وچ غسل کردا میں اسماعیل ڈٹھا ہے۔ بیٹا، ایکو تھوڑی کر چھوڑ، مہربانی۔ D J sound. اک قطعہ ہور جی۔ عیب اپنے چن، بشیر فیض صاحب، عیب اپنے چن، اک میسج ہے۔ عیب اپنے چن، کسے دی عیب چینی چھوڑ دے۔ عیب اپنے چن، کسے دی عیب چینی چھوڑ دے۔ رکھ شریفانہ ادا، خوئے کمینی چھوڑ دے۔ رزق دے بارے نہ ہو غمگین میرے دوستا، رکھ یقین اللہ اتے اور بے یقینی چھوڑ دے۔ بڑی مہربانی، سلامت رہو۔ نصر صاحب، جداں جرات وی رہی نہیں ہڈیاں وچ، دھکے جھلن دے ویلے ہی مک گئے۔ بڑی مہربانی، سلامت رہو جی۔ جداں، توجہ بھائی، جداں جرات وی رہی نہیں ہڈیاں وچ، دھکے جھلن دے ویلے ہی مک گئے۔ آ جیباں گھس کے پھٹ گئیاں شوق دیاں، وچوں سنگت دے دھیلے ہی مک گئے۔ تے اللہ دی قسم ہے، جیہڑے لگدے ہن ساڈیاں اوندھراں وچ، او منڈیاں میلے ہی مک گئے۔ لدھے آئن حیا سواد دے موسم، افسوس سویلے ہی مک گئے۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ سلامت رہو جی۔ اللہ تعالیٰ تساں سجناں نوں سلامت رکھے۔ جی، کوئی مسئلہ نہیں، حاضر جناب، حاضر۔ توجہ۔ کئی مہمل قسم دے سنگ ہوندے۔ مہمل لفظ ہوندا جیندا معنی کوئی نہیں ہوندا۔ انجے انسان دی زندگی دے وچ کئی تعلق ایسے ہوندے ہن جنہاں دا کوئی حساب کتاب نہیں ہوندا۔ یعنی نہ او کسے کم دے ہوندے، نہ کسے کار دے، نہ کسے وادھے دے، نہ کسے گھاٹے دے، تے رکھنے ودھ وی پوندے۔ رکھنے ودھ وی پوندے۔ توجہ ہے نا؟ کئی مہمل قسم دے سنگ ہوندے، جنہاں دا حال شال کوئی نہیں ہوندا۔ کئی مہمل قسم دے سنگ ہوندے، جنہاں دا حال شال کوئی نہیں ہوندا۔ جیویں خود رو بوٹے نسر کھلوندے، اتے پھل شال۔